أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق جس محبت دے نال اللہ دے گھر اندر تشریف فرما ہو اور جس محبت دے نال جماعت نوجوان مبلغ خطیب حضرت مولانا حافظ تنزیل الرحمان عثمانی حفظہ اللہ اور انہاں دے رفقاء احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور اللہ ساڈے مل بیٹھن نو ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان تے اللہ دے بے شمار انعامات اور احسانات نے اتنے زیادہ اللہ دے انعامات نے آسمان طے بر طے بہت بڑا اللہ دا انعام ہے، زمینہ بہت بڑی اللہ دی کرم نوازی اور نعمت نے، پہاڑ بڑے بلندوں والا، چاند سورج اور ستارے، جمادات نباتات، دریا اور سمندر، یہ بہت بڑیاں بڑیاں اللہ ذوالجلال دیاں نعمتاں نے۔ ان تمام نعمتاں دے بدلے انعامات دے بدلے اگر انسان مالک دا شکریہ ادا کرنا چاہے، ساری زندگی سر سجدے اندر رکھ کے گزار دے تے رب دا شکر ادا نہیں کر سکتا۔ اور اللہ ذوالجلال والاکرام اتنیاں زیادہ اس مالک دیاں مہربانیاں نے کہ خود رحمان قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا
اوے لوگو شکریہ ادا کرنا تے دور دی گل ہے، تسی مالک دے انعامات شمار ہی نہیں جے کر سکدے۔ بس دعا کریا کرو اللہ اپنی رحمت نال صحیح معنیٰ دے اندر اپنے قرآن دا نبی پاک دی سنت دے فرمان دا سانو خادم بنا چھڑے۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی، آپ نے قرآن مجید دے اندر اعلان ارشاد فرمایا اور دسیا بہت بڑے انعامات دے وچوں انسان اپنے ایسے 5-6 پٹے وجود اگر نظر دوڑائیں آسمان دا رب کتنے انعامات عطا فرما دیتے نے، اپنے سر دے والا تو لے کے پیراں دے نواں تک اتنے بڑے انعامات اللہ نے اکھاں عطا فرمایا، کان عطا فرمائے، زبان عطا فرمائی، دل اور دماغ جیسے اللہ نے عظیم خزانے تے نعمتاں عطا فرمایا، اور انہاں ساریاں نعمتاں دے نال نال اللہ ذوالجلال والاکرام نے سونیوں ایک نعمت اولاد دی نعمت عطا فرمائی ہے۔ اور اے پتہ دے نا جنی دیر تک بندے کو کوئی نعمت ہوئے انی دیر تک شاید اس نعمت دا بندہ احساس نہیں کردا، اپنے مالک دا شکریہ ادا نہیں کردا۔ ہاتھ ہے نا انی دیر تک بندہ اپنے رب دے اس نعمت دا شاید قدر نہیں کردا، جب تک ہاتھوں دے اندر بازو دے اندر قوت موجود ہے، اکھاں دے اندر ویکھن دی طاقت موجود ہے، کنا دے اندر سنن دی طاقت موجود ہے، لتاں دے اندر چلن دی طاقت موجود ہے، اونی دیر تک شاید نہ نعمتاں دی قدر نہیں ہوندی۔ قدر اودو ہوندی ہے جدو اکھاں ویکھنوں رہ جاندیاں نے، قدر اودو ہوندی ہے جدو کانوں سننوں رہ جاندے نے، قدر اودو ہوندی ہے جدو لتاں ٹرنوں رہ جاندیاں نے، اودو جا کے بندے نو احساس ہوندا ہے، اودو جا کے انہاں چیزاں دی قدر محسوس ہوندی ہے۔ اسی طرح اولاد بہت بڑی نعمت ہے اللہ ذوالجلال دی طرفوں، اے تے جنہ کول ہے وے شاید انہاں نو اس اولاد دی نعمت دا قدر تے اندازہ نہیں ہوندا۔ اس نعمت دی قدر پوچھنیاں انہاں کولوں پوچھ جڑے اس اولاد دی نعمت تو خالی نے، بیٹیاں دی قدر انہاں کولوں پوچھو جنہاں نو رب العالمین نے اس نعمت دے کولوں محروم رکھے آئے۔ اس واسطے اولاد بہت بڑی اللہ ذوالجلال دی نعمت ہے، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال علیہ السلام، آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا اور پروانیوں قرآن دیو، پہلی بات عقیدے والے عقیدہ بنا کے لے جاؤ۔ اللہ ذوالجلال نے لوگوں اپنے محبوب پیغمبر دی زبانوں سب تو پہلا عقیدہ درست کرن دا آرڈر فرمایا اور دسیا ایوے للہ ملک السماوات والارض۔ کہہ دیو موسم ایڈا گرم نہیں جڈا تسی محسوس کر رہے ہو، کہہ دیو ماشاءاللہ۔ علماء کرام دی کثیر تعداد، مولانا مشتاق احمد فاروقی صاحب حفظہ اللہ، حضرت شیخ مولانا حکیم عبد الرحمن زاہد حفظہ اللہ، حافظ محمد اشرف قمر صاحب پران لینا لگیا نے ماشاءاللہ، حافظ حبیب الرحمن صاحب اور ڈاکٹر صاحب نے تو انہوں ماشاءاللہ بڑا پیارا کلام سنایا۔ اللہ انہ دے زور بیان اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ مولانا عبید اللہ یزدانی صاحب حافظہ اللہ، حافظ بدر صاحب اور دیگر احباب علماء کرام معززین جماعت تشریف فرمانے۔ اللہ ساڑھے سب دی اس حاضرینوں ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنا دے۔
اولاد بہت بڑی نعمت ہے، اور عطا کرنے والا کون ہے؟ بولو کون ہے؟ عطا کرنے والی ذات رب العالمین دی ہے۔ اور قرآن اس بات کا اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ پہلی بات عقیدے دی بات نوٹ فرما لو، للہ ملک السماوات والارض، زمین و آسمان دیا بادشاہیاں اللہ کلے دے کول نے۔ آج جو کچھ سانو لب دیا، اے جڑا محلے دا کونسلر ہے، اے علاقے دے ناظم صاحب نے، اے علاقے دے ایم پی اے صاحب نے، اے فلانا ایم این اے صاحب ہے، اے تے وقتی اللہ ذوالجلال نے اقتدار عطا فرمایا۔ آج ہے وے تے کل کوئی نہیں، صدا بادشاہی میرے اللہ کلے دیے، اور ہے بھی بڑا طاقتوار ہے بھی بادشاہ دا بادشاہ ہے بھی حکمران دا حکمران ہے، وہ اپنی مرضی والا۔ کون؟ کون؟ صاحبزادہ مولانا سمیع الرحمن ربانی حفظہ اللہ تو انہوں ماشاءاللہ بڑا پیارا خطاب سنایا ہے، وہ اپنی مرضی والا، جو چاہے سو کردہ، ایک اکلا بعد شریکوں، ایک اکلا بعد شریکوں، وہ ہے سلطان امردہ، اور بادشاہنو تختوں سٹے، ایک پل وچ کرے ویرانا، آج زانتے مسکینہ تائیں، او دے دے وے تخت شہانہ۔ یہ یاد ہے عثمانی صاحب نے آج ناراض ہے یا ساڑھے ناراض؟ غور کرے آدھے ذرا، اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے۔ فرمایا لوگوں پہلی گال عقیدے والے، للہ ملک السماوات والارض۔ نمبر 2، یخلق ما یشاء، اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے، کالا بنا دے تے او دی مرضی، گورا بنا دے تے او دی مرضی، عقل مند بنا دے تے او دی مرضی، کم فہم کم عقل بنائے تے او دی مرضی، اکھاں تو نبی نہ بنا دے تے او دی مرضی، پیرا تو معذور بنا دے تے او دی مرضی، کنا تو بولا بنا دے تے او دی مرضی، یخلق ما یشاء۔ اللہ ذوالجلال والاکرام، اور ویکھ ذرا اس مالک دی تخلیق تے غور تے کرنا کہ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے، بنا ہاتھ لایا بنا اوزارا، بنا ہاتھ لایا بنا اوزارا، تے کامل کر دکھلاوے۔
کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، او قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ، او ہرگز فرق نہ پاوے۔ اے ذات رب العالمین دیئے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ پروانیوں قرآن دیو اے ذات رب العالمین دیئے جدے سارے اختیارات نے، اللہ بیٹیاں ہی بیٹیاں عطا کری جائے، تاد پوچھن والا کوئی نہیں، اللہ بیٹے ہی بیٹے عطا فرما دے، تاؤ پوچھن والا کوئی نہیں، اللہ بیٹیاں تے بیٹے رلوا می پاچڑے، تاؤ دیا مرضیاں نے، اور بیخنا اس مالک دی طاقت نا، تیاں گئی جائے بیٹے عطا کری جائے، رلوا می پا دے وے، پھر اگلی گالے دیوے تے دیوے نہ دیوے تے نہ دیوے، تے جے دل آیا تے دے کے واپس کھو لیندہ، میرے رب نو پوچھن والا اللہ دی ذات نو پوچھن والا کوئی نہیں، اپنیاں مرضیاں دا مالک ہے۔ پھر اس کو بھی اگلی گل ہے، کدی اپنے دشمنا ویریاں نو عطا کردا جاندا، تے جے نہ دیوے تے اپنے پیاریاں نو نہ دیوے، کتے خامد بھی صحت مند ہے، بیوی بھی صحت مند ہے، دونوں دیاں ڈاکٹری رپورٹاں بھی درست نے، لیکن عمرہ ساریاں بیت گئی نے، اولاد دی نعمتی اللہ نے عطا نہیں فرمائے، مرضیاں دا مالک ہے، جے دل آ جائے تے سیدہ مریم نو بغیر خامن دے بیٹا عیسیٰ عطا فرما دیندہ ہے۔ اینو ہی تے رب العالمین آندے نے، اپنیاں مرضیاں دا مالک ہے، اور ویکھ لینا اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر نقشہ بھی کھچیا، اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا۔ ذکر فرماؤ سیدہ مریم دا، آپ الگ تھلگ تشریف فرمانے، آن والا پیغام الہی لے کے آیا، اینج سیدہ دے سامنے میں آپ فرما دیا نے، بندہ دے چنگا شکل و معلوم ہونا، اور ایک گالے کڈا بھی نیک ہے، کڈا بھی متقی ہے، کتنا بڑا پرہیزگار ہے، انج تینو کلیا میرے سامنے نہیں سی آنا چاہیے، اور آن والا کی آندہ بی بی جو تو سمجھیے میں او، جو تو سمجھیے میں او نہیں، جو میں او تو نہیں سمجھ سکے، اچھا کون ہے تو تے فرماندے نے انما انا رسول رب کے، انما انا رسول رب کے لأہب لک غلاما زکیا، میں تے توانوں بیٹے دیا بشارتاں دین واسطے آیا۔ سیدہ فرما رہی نے اولاد
جنن دے دو ہی طریقے نے، ایک حلال ہے تے ایک حرام ہے، ایک جائز ہے تے ایک نجائز ہے۔ حلال طریقہ ایوے نکاح کیتا جائے، میں نکاح بھی نہیں کیتا۔ حرام طریقہ ایوے برائی کیتی جائے، میں برائی بھی نہیں کیتے۔ میں کیویں اولاد نو جنم دیاں گے، میں کیویں بیٹا جناں گے؟ کہن لگا بی بی میں تے صرف سنیا لے کے آیا، اگلی گل دا مینوں نہیں پتا، او دین والا جانے تو لین والی جانے۔ اگلی گل میں نہیں جاندا، اور دین والا جانے تسی لین والے جانو۔ اور پھر اللہ ذوالجلال نے اپنی قدرتاں دے کرشمے دکھائے۔ اے سیدہ دی گود اندر جناب عیسیٰ علیہ السلام نے پریشانی دی انتہا ہے۔ عرشاں والے ربا اپنی قوم دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے؟ اللہ قوم نو جا کے کی جواب دے آنگے؟ فرمایا مریم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جیڑا آیا اسی ایدے کو نہیں جواب دلوا لوانگے۔ اے مریم توانو بولن دی لوڑ کوئی نہیں، اسی آن والے نہیں بولا لوانگے۔ اے جو پانی دا چشمہ اوبر رہا پانی پی لے، اے کھجور دا سامنے سکا تن ہے، اللہ تے ہے ہی سکا کی کرا؟ فرمایا انو سکے تنے نو ہلانا تیرا کم میں، اور سکے تنے تو تازہ کھجور گنانا عرش والے رب دا کم میں۔ اس سکے تنے تو تازہ کھجوراں گرانا عرش والے رب دا کم میں۔ آپ نے بیٹا اٹھایا پانی پیتا کھجوراں کھا دیا، قوم وال چلیاں گئیاں، لوگاں نے ویکھیا طرح طرح دیاں گلاں، جننے منہ او نہیں منہ، طرح طرح دیاں گلاں، نی مریم اے کی ہنیر مارے آئی نعوذ باللہ، نی مریم تیری ماں تے انج دی نہیں سی، تیرا باپ تے انج دا نہیں سی، مریم تیرے پرہا تے انج دے نہیں سی، اے کی ہنیر مارے تے سیدہ آپ نہیں بولیاں فاشارت الیہ۔ اللہ دے پاک پیغمبر جناب عیسیٰ علیہ السلام آپ دی والدہ محترمہ آن والے بچے دی طرف اشارہ فرمایا مینوں نہ پوچھو آن والے نو ہی پوچھو۔ وہ کہنے لگے مریم نالے تے نعوذ باللہ نجائز بچہ لے آئیے، نالے سانو اگے پہلیاں بجان نہیں ہیں، عجیب طریقہ دے رہا۔ اور میں کہا کرنا مالک تیریاں قدرتاں دے نظارے بھی کچھ عجیب نے۔ ایتھے علماء نو بلایا جاندہ ہے، اشتہار چھاپے جاندے نے، کھانے بنائے جاندے نے، اجتماعات مقرر کیتے جاندے نے، خطیب آندہ خطاب کردہ بات کردہ۔ کیسا عجیب خطیب ہے، لوکاں سارا ویڑا بھریا کردہ، خطیب صاحب ماں دے سینے نہ لگے۔ لوگ طرح طرح دیا گلاں کرن ڈانے تے گلاں کر دیا اچانک جناب عیسیٰ علیہ السلام اپنا رخ ماں والوں پھیر کے تے قوم والمخاطب تے فرماندے نے انی عبداللہ، او میری قوم دے لوگوں، میری ماں دے خلاف بد زبانیاں کرنے والوں، میری ماں دے خلاف زبان درازیاں کرنے والوں، بہتان بازیاں کرنے والوں، میں تے اللہ دا نبی بن کے آیا ہوں، یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ ذوالجلال نے قرآن نازل فرما کے سارا قصہ سمجھایا اور دسیا اے میں اپنی مرضی دا مالکاں، نہ دیا تے صحت مند نو نہ دیا،
دین تے آواں تے مریم نو بغیر خامند عیسیٰ عطا کر دے اور سونے اولاد ایسی عظیم نعمت جے اس کارخانے دیاں چابیاں اللہ ذوالجلال دے کول نے نہ دنیا دے کسے خطیب کول نہ کسے عالم دین کول نہ دنیا دے کسے شیخ الحدیث کول نہ دنیا دے کسے مفتی کول اس کارخانے دیاں چابیاں ہر شے پیسے نہ لب جاندی ہے کارخانے پیسے نہ لب جاندے فیکٹریاں پیسے نہ لب جاندیاں نے لوگوں بلڈنگاں پیسے نہ لب جاندیاں نے اولاد پیسے نہ لب دی اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک صالح اولاداں عطا فرما اللہ جڑیاں پہنا ویران دی نعمت تو محروم نے اللہ انہاں نو نیک صالح ویر عطا فرما دے اللہ ذوالجلال فرما دے نے یہاں بولے من یشاء اناسن و یہاں بولے من یشاء ہن اگلی گل ایوے اولاد اگر رب عطا فرما دے اس اولاد کی تربیت اچھی کرے کرو نبی علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دے نے بچہ ذرا سے آنا ہوئے 7 سال دا ہوئے اس بچے نو مسجد تک لے کے آیا کرو اور اگلی گل ایوے کوئی بندہ اے نہیں چاہتا کہ میری اولاد میری نافرمان ہوئے کوئی چاہتا ہے ہر بندے دی کوشش ہوندی ہے خواہش ہوندی ہے میری اولاد میری فرما بردار ہوئے تابعہ دار ہوئے اگر تو چاہنا تیری اولاد نمازی ہوئے او دے واسطے سب تو پہلا تینوں آپ نمازی بننا پائے گا اولاد دی تربیت واسطے ضروری ہے اگر اولاد نو نمازی بنانا چاہنا ہے او دے واسطے پہلا تینوں آپ نمازی بننا پائے گا انج تے نہیں ہو سکنا آپ گھر بہ کے حقہ پیندہ رہے آپ گھر بہ کے سگٹا پیندہ رہتے منڈے نو آکے جا مسیدے نماز پڑھ کے آ وہ ایک باری جائے گا 2 باری جائے گا اخیر وہ آکے گا میرے تے بہت ہی فرض ہوئی ہے تیرے تے فرض نہیں سردیاں دیا رات فجر ویلے منڈے نو اٹھایا اٹھو جا مسیدے نماز پڑھ جا کے منڈا مسیدے گیا آپ رضائی کھچی کراڑے تے کراڑا وہ آکے گا ایک ادھی وارا جائے گا 2-4 وارا جائے گا اخیر آکے گا تینوں بہت ہی سردی لگ دی ہے تے اسی لوہے دے بنے اپنی اولاد دی تربیت اچھی کرنا چاہنا ہے تے پہلے اپنی تربیت اچھی کر آپ نمازی بنے گا تے تیری اولاد نمازی بنیں گے آپ مسجد دا رخ کریں گا تے تیری اولاد مسجد دا رخ کرے گے اپنی اولاد نو نمازی بنا اور ذرا بچہ سیانا ہویا اس بچے نو اللہ دا قرآن پڑھا انہوں پیارے پیغمبر علیہ السلام دی حدیث پڑھاؤ انہوں سونے قرآن دا ترجمہ پڑھاؤ اور بتا دینا قرآن دا اگر ترجمہ پڑھیا ہوئے ہے جڑی ساڑی سوچ ہے نا کہ جی حقوق الوالدین بیان کرو علماء کر دینے ضرورت بھی کرنے چاہیے لیکن حقوق الوالدین دی ابتدا حقوق الاولاد تو ہندی ہے اگر ماں باپ نے اپنی اولاد دا حق ادا کیتا ہے جو اولاد دا حق ہے اگر والدین نے اولاد دا حق ادا کیتا ہے قرآن پڑھایا قرآن دا ترجمہ پڑھایا اور نہ بچیاں نو پتا ہوئے گا میں قرآن دے اندر پڑھیا اینا ماپیاں واسطے دعا کرنی ہے رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرا اینا بچیاں دی تربیت اگر ایسی ہوئے گی اینا نو دین دا عالم بنایا ہوئے گا کتاب و سنت دا اگر اینا نو خادم بنایا ہوئے گا بلکہ میں تو اس تو ایک قدم آگے جایا کرنا میں نا
تیری مسجد دا امام، مسجد دا خطیب، تیری مسجد دا عالم دین میں من لینا وا مرن دے بعد جنازہ پڑھاندا عاجزی نال، انکساری نال، اخلاص نال، پیار نال، محبت نال اللہ ذوالجلال کولو بخشش تے مغفرت تے رحمت دیاں دعاواں کردہ، کوئی شک نہیں۔ پر ایک او جوان بیٹا انج باپ دا جنازہ سامنے پیا، امی دا جنازہ سامنے پیا، تے انج ہاتھ بننے نے تے آندا اللہم اغفر لأمی، اللہم اغفر لأمی، اللہم اغفر لأبی۔ عرش والے ربا میری امی نو معاف فرما دے، اللہ میرے ابو نو معاف فرما دے۔ جس اخلاص نال اے بیٹا دعا کر سکتا ہے دنیا دا کوئی اور فرد کر سکتا۔ اس واسطے سونیو اگر اللہ ذوالجلال نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا، 2 4 5 بیٹے نے، انہاں سارے چوں کم از کم ایک بیٹے نو اللہ دے قرآن دا عالم بنا، انہاں نو حدیث دا خادم بنا، اور مرن دے بعد کدی تے تیرے واسطے مالک دے سامنے ہاتھ چکن گے اور آکھن گے ربنا اغفر لی والے والدیا، اور کدی تے تیرے واسطے اللہ ذوالجلال کولو بخشش تے مغفرت دی دعا کر دے نظر آؤں گے، ربنا اغفر لی والدیا، اللہ منو بھی معاف فرما دے، میرے ماپیانو بھی معاف فرما دے۔ اور پڑھاؤ اپنی اولاد نو دنیا دا علم پڑھاؤ، کوئی کباہت نہیں، انہوں نے پرائمری کراؤ، میڈل کراؤ، میٹرک کرواؤ، ایف اے کرواؤ، بی اے کراؤ، دنیا دا علم پڑھاؤ، ضرور پڑھانا چاہیے، لیکن او دے نالوں سب تو پہلا انہوں نے اللہ دا قرآن پڑھاؤ۔ سب تو پہلا اپنے بچیاں اللہ دا قرآن پڑھان دی کوشش کریا کرو۔ سونیو دنیا دے اندر ایک کوئی فائدہ مند ہوئے گا، ایک کوئی قبر دے اندر فائدہ مند ہوئے، تے جو دنیا دا علم اینا پڑھایا ہے۔ ایک دوست نے گل سنائی، کہنے لگا والدین دا ایک بیٹا تے دنیا دا علم ایتھے بھی پڑھایا، آکسفورڈ یونیورسٹی تک انہوں بھیجیا، پڑھا رہے ہیں۔ ایک موقع تے نا باپ نے ٹیلی فون کیتا، بیٹا میری طبیعت خراب رہن لگ پئی ہے، ایک پتر ہے، میرا جی کردا ہے میں ایک باری تینوں ویکھ لواں۔ کہنے لگا ابا جی ایویں 2 4 6 مہینے دی گل رہ گئی ہے تے بس میں سمجھو آیا کہ آیا، پھر پکا ہی آ جاواں گا۔ ابا جی پھر تواڈے نال ملاقاتاں ہوندیاں رہن گیاں، مرضیاں رب دیاں۔ باپ فوت ہو گیا، بیٹے تک خبر پہنچی، بیٹا کہنے لگا جب تک میں نہ آواں اونی دیر تک میرے باپ نو دفن نہیں کرنا، جنازہ نہیں پڑھانا۔ بیٹا آیا، جنازے دیاں صفاں بنیاں نے، کئی لوگ موقع تے گل کرن دے ماہر ہوندے نے، انج صفاں بنیاں نے، تے بیٹا باپ دے جنازے دے چارپائی دے قریب کھڑا، ایک وڈیرے جے بابا جی انج موڈے تے ہاتھ رکھ کے کہن لگے بیٹا آگاہ ہو، پیو دا جنازہ ہی پڑھا دے۔ اگے ہو باپ دا جنازہ پڑھا دے، تے نوجوان دیاں چیخاں نکل جاندیاں نے، کہن لگا ہائے میری بدبختی، میری بد نصیبی، میرے باپ نے دنیا دا ہر علم پڑھان دی کوشش کیتی ہے، پر دین دے بارے آج مینوں اے بھی نہیں پتا میں اپنے پیو واسطے دعا کیڑی کرنی۔
اور سونے مرنا تے سارے یہ ہر حال دے اندر دنیا تو جانا پر ایسی اولاد چھڑ کے جائیے جیڑی اولاد تیرے میرے واسطے دنیا دے اندر بھی فائدہ مند ہوئے اور مرن دے بعد نبی پاک علیہ السلام آپ دا فرمانے گرامی ایک بندہ جنت دے اندر او دے درجے بلند ہو رہے نے ولی جاندے نے بلند ہو رہے نے وہ آندہ یا اللہ عمل آدھا سلسلہ تے ختم ہو گیا عمل میں کرتا نہیں میرے درجے جنت وچ بلند ہو رہے نے کیوں اللہ ذوالجلال فرمان دینے اور جیڑے منڈے نو مسیتے پایا سے جیڑے بیٹے نو مسجد پایا سے قرآن دے پاسے لایا سے انہوں او بیٹا اس قابل ہو گیا دعاواں او کر دے پیال تے تیرے درجے اسی بلند کری جا رہے ہیں دعاواں او کر دے درجے تیرے اسی بلند کری جا رہے ہیں اس واسطے اولاد ایسی دنیا تے چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد اللہ اس اولاد نو ساڑھے واسطے صدقہ جاریہ بنا چڑے اولاد دی تربیت اچھی قرآن والی حدیث والی اور اگر ایسی اولاد واقعتانی دنیا دے اندر ماپیاں دی مرن دے بعد بھی نیک نامی دا سبب اور زندہ رہن تے تدوی ماپے اپنی اولاد ایسی کہ جدے تے فخر کر سکن کہ ساڑھا بیٹا قرآن دا خادم ساڑھا بیٹا حدیث دا خادم اور ساڑھی اولاد کتاب و سنت دے علم بردار تے پیروکار نے ایسی اولاد ہوئی انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دے اندر کامیابی ہوئے گی اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اور اپنیاں اولادانو دین والے پاسے لگا کے قرآن و سنت والے پاسے لگا کے دین دا خادم بنان دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب